جنے پیسے نیں سارے میرے نیں، کجھ نیویارک توں آئے نیں، کجھ بیلجیم توں، کجھ میرے اپنے نیں۔ سو بہت شکریہ اوہناں ساریاں دا جنہاں سپورٹ کیتی مینوں، اوہناں ساریاں دا بہت بہت شکریہ کہ جنہاں دے تعاون دی وجہ توں اج میں ایس سٹیج تے ہاں، ایس مقام تے ہاں۔ اور اسی 5، 10، 15، 20، 25، 30، 30 ہزار ایہہ اک بندے دا اے۔ جی بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ صحت ٹھیک اے؟ خوش راضی او؟ اللہ پاک دا شکر۔ ہائے ہائے ہائے۔ جی السلام علیکم، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ میں تہاڈا ساریاں دا بہت بہت شکر گزار ہاں کہ تہاڈے تعاون دے نال، تہاڈی محبت دے نال بابا جی ہوراں دا کم ہو گیا، کیونکہ میں اک ویڈیو اپلوڈ کیتی انٹرنیٹ دے اتے اور اوس ویڈیو نوں ویکھ کے بابا جی ہوراں نے اک کم اک آکھیا سی، اوہ کئیاں دوستاں نے اوس لحاظ نال تعاون وی کیتا اور مینوں باہروں پیسے آئے، اک ذمہ داری ڈیوٹی میری لائی گئی کہ ایہہ بابا جی تک امانت پہنچائی جائے۔ تے میں اپنی اوس ذمہ داری دا پاس کردیاں ہویاں بابا جی دی خدمت دے وچ حاضر ہویا۔ بابا جی دی بڑی مہربانی اے کہ ایہناں نے اس قابل بندہ ناچیز نوں سمجھیا کہ سانوں خدمت دا موقع دتا۔ اور میرے کول کجھ امانتاں نیں، جس طرح اگے تہانوں وکھایا، اوہناں دیاں امانتاں میں اوہناں تک پہنچانیاں نیں۔ اور بابا جی، ایہہ امانت تہاڈی باہروں آئی اے۔ جی جی، شکریہ جی، گھلن آلے دی مہربانی۔ آمین۔ سانوں اوہنے آمین یاد کیتا اے، اللہ پاک اوہنوں کاروبار دے۔ آمین، آمین۔ اوہدے تے کرم فرمائے مالک سچا۔ بے شک، بے شک، بے شک۔ بے شمار ایسے کم نیں کہ جنہاں دیاں میں ویڈیو بنا کے کوریج کر کے تہانوں نہیں وکھاندا۔ ایہدا مطلب ایہہ نہیں کہ کم نہیں ہو رہیا۔ اگر 100 دے وچوں کوئی اک ویڈیو بن جاوے تے کئی لنڈے دے فلاسفر، کئی یعنی کہ اوہ تنقید کرن والے بلا وجہ ہی کہ پس پردہ کرنا چاہیدا، ایہہ وکھاوا نہیں سی کرنا چاہیدا، ایہہ نہیں سی کرنا چاہیدا، اوہ نہیں کرنا چاہیدا۔ اوہ جھلیو، کرن دا مقصد ایہہ ہوندا اے کہ ویکھن والیاں نوں ترغیب دتی جاوے۔ اکیلا ہی چلا تھا منزل کی جانب، کارواں ملتے گئے، قافلہ بنتا گیا۔ میری ایہہ ذمہ داری اے، میرا ایہہ فرض اے، بلکہ میری زندگی دا مقصد اے کہ میں اپنے نالوں اچیاں لوکاں نال تعلق بنان دی بجائے، اچیاں چ بہن دی بجائے میں ماڑیاں لوکاں دے وچ بہواں۔ اور کم کوشش کرنے آں کہ جلدی توں جلدی انشاءاللہ اک دو دن دے وچ وچ، یعنی کہ اج تاریخ اے 9 ہو گئی اے، تے 10، 11، 12، 13، مطلب کم ہو جاندا انشاءاللہ، تسی ٹینشن نہیں لینی۔ باقی جیہڑا رہندا اوہ مینوں اپنا سارا کجھ دکھاؤ، ڈیٹیل جنی تفصیل۔ 03477808288، 0347 780 8288 میرے موبائل the number اے۔ اگر تہاڈے ذہن دے وچ، تہاڈی نظر چ کوئی ایسا بندہ اے جیہڑا ضرورت مند اے، جیہڑا مستحق اے، یا جیہڑا بندہ اس قابل اے، مینوں دسو، میں خود پہنچاں گا۔ ایہہ میرے کول امانتاں میں اوہناں دے گھراں تک پہنچانیاں نیں۔ ایہدے وچ باہر والے ساتھیاں دا وی حصہ اور ایہہ میرا حصہ، میں جنے جوگا ساں۔ آخر تے میں کہاں گا، میرے یوٹیوب چینل دا نام اے اویس گھمن سیالکوٹی۔ اویس گھمن سیالکوٹی چینل نوں سبسکرائب کر لو، نال بیل دا بٹن آن کر لو تاکہ ڈیلی جیہڑی نویں توں نویں ویڈیو آئے اوہ تہانوں ویکھن نوں ملدی رہوے۔ اور اگر ویڈیو اچھی لگے تے ویڈیو نوں لائک کریا کرو، کمنٹ کریا کرو، ایہنوں اگے شیئر لازمی کریا کرو۔ بہت بہت شکریہ، اللہ تہانوں سلامت رکھے۔ سلام آخری، والسلام۔